مومنہ دی ماں میرے نبی دی پہلی زوجہ میرے نبی دی بڑی پیاری بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ کون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا؟ میرے آقا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دی وفات تو بعد اکثر ماں جی نو یاد کر کے نا رو پیا کرتے سن، تے آقا فرمایا کرتے سن خدیجہ خدیجہ اسی رضی اللہ تعالی عنہا۔ او ماں جی خدیجہ جنہ نے میرے نبی دا ساتھ دکھ اندر بھی دیتا ہے تے خوشی اندر بھی دیتا ہے، اور واہ ماں جی خدیجہ میں تو عظمت تو قربان جاواں اور لاکھ بار قربان جاواں، کدے حق ادا نہیں ہو سکتا۔ الہ آباد والیوں پروانیوں، کون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا؟ میں تو مطالعہ کیتے ہیں پڑھی ہے کہ میرے رب نے ماں جی خدیجہ دے کولوں کم لینا سی، اور ماں جی خدیجہ نے میرے نبی دا ساتھ نہیں چھوڑیا۔ دکھ آئے، تکلیف آئیاں، آزمائش آئیاں، بلکہ میرے نبی نو حوصلہ دیتا ہے تے نال فرمایا کر دیا سن سونیا تو ڈر رب تو نو کدے ضائع نہیں کرے گا، تو ڈر رب تو ڈیاں محنتاں نو کدے ضائع نہیں کرے گا۔ اور کون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا؟ واہ ماں جی میں تو ڈی عظمت تو قربان جاواں، لاکھ بار قربان جاواں۔ اللہ جتھے ساڈیاں ماواں مومنہ دیاں ماواں آپ دیاں بیویاں لیٹیاں نے، اللہ انہاں تے اپنی رحمت فرما دے۔ اچھی آمین کہہ دیو۔ غور فرمانا ذرا، قرآن نے نقشہ اپنی انداز نال اس طرح کھچی ہے۔ آبادان دیئے مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا بے شک میں رب تیرے اہل بیت والیاں تیرے گھر والیاں گناہاں تو پاک کرنا جانا وا۔ اہل بیت دی اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں مومنہ دیاں ماما شامل نے۔ میرا ایمان میرا یقین مومنہ دیاں ماما آپ دیاں بیویاں گناہاں تو پاک سن، قربان جاوا۔ اور آپ دیاں ان بیویاں دی اندر ایک روایت اندر لکھی ہے آپ دیاں 9 بیویاں، ایک روایت اندر لکھی ہے آپ دیاں 11 بیویاں، پر میں قربان جاواں الہ آباد والیو میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں ان بیویاں دی اندر ایک میرے نبی دی بڑی پیاری بیوی، ہر میرے نبی دی ہر بیوی بڑی پیاری ہے، مومنہ دی ہر مائی بڑی پیاری ہے، قربان جاواں۔ اور انہاں دی اندر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی عظمت دے کے آقا نے واہ ماں جی خدیجہ میں تو ڈی شان تو قربان جاواں، میں تو ڈے مقدرہ تو قربان جاواں۔ مکہ المکرمہ دی سرزمین تے
آوازاں گونجنیاں شروع ہو گئیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صادق وی نے امین وی نے قربان جاواں تے ادھر لوگ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو طاہرہ دا لقب دیندے نے پاکون دا لقب دیندے نے قربان جاواں سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دی عمر تقریباً 25 سال دی ہو گئی ہے سردار ابو طالب آپ دے چاچا جان فرمان لگے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم کیوں نہ ہوئے کوئی کاروبار کر لئیے کوئی کام کر لئیے آپ فرماندے نے چاچا جی کی کام کرنا چاہتے ہو تے سردار عبدالمطلب فرماندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دی ایک عورت جندہ نا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا بڑے مال و دولت والی ہے سونیا اے میرے بھتیجے تو ان دے نال مل کر کے کم کر لے ان دا کم کریا کر ان دا مال مصر دی منڈی اندر شام دی منڈی اندر لے کر کے جایا کر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچا جی میں ان دے نال گل نہیں کر سکدا قربان جاواں آپ کی پپھو جان سیدہ عاتقہ آپ کی پپھو جان فرمان لگیاں اے میرے بھتیجے محمد میں گل کرانگی سیدہ خدیجہ دے نال آپ کی پپھو جان سیدہ عاتقہ رضی اللہ تعالی عنہا اس طرح سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کل تشریف لے جاندیاں نے فرماندیاں نے نی میری پیاری خدیجہ میرا دل چاہتا ہے کہ میں محمد الرسول اللہ میرا بھتیجا محمد تیرے مال دے لدے ہوئے اونٹ مصر دی منڈی اندر لے کر کے جائے شام دی منڈی اندر لے کر کے جائے تے سیدہ خدیجہ فرمان لگیاں اس تو زیادہ خوشی والی کوئی بات نہیں دی جتھے میں دوسرے لوگاں نو مزدوری ایک اونٹ دے آ کرنیاں اتھے میں پاک محمد صلی اللہ علیہ وسلم نے مزدوری اندر 2 اونٹ دے آنگی قربان جاواں آپ دی پپھو جان واپس آئیاں آ کر کے خوشخبریاں سنائیاں میرے نبی دی عمر تقریباً 25 سال ہے 24 یا 25 سال دی عمر ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مال دے لدے ہوئے اونٹ نے اپنے اگے لگا لینے تے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا کون سیدہ خدیجہ ہے میرے نبی دی پہلی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا کون خدیجہ ہے مال و دولت والی خدیجہ ہے کون خدیجہ ہے اللہ نے بڑا مال و دولت عطا کیتا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم سونیا میں توڑی عظمت تو قربان جاواں لاکھ بار قربان جاواں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا ایک غلام اپنے غلام نو نار روانہ کر دیتا ہے تے سیدہ خدیجہ اپنے غلام نو مخاطب کر کے فرماندیاں نے مکی اندر اونٹھاں دی مہار محمد رسول اللہ پکڑنگے اور جدو مکے تو باہر نکل جاؤ اے میرے غلام اے نہ اونٹھاں دی مہار اپنے ہاتھ دی اندر تو خود تھام لمی قربان جاواں الہباد والے ہو میرے نبی اونٹ تے سوار نے مصر یا شام دی منڈی اندر اونٹ پہنچ گئے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنا مال لے کر کے مصر یا شام دی منڈی اندر تشریف لے گئے نے سیرت نگاراں نے لکھی آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کھجور دیاں ٹیریاں لا دیتیاں نے ہن مصر دی منڈی اندر افراتفری پہ گئی ہے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم بلند آواز نال اعلان کرتے نے مصر دی منڈی اندر آن والے ہو خرید و فروخت کرن والے ہو اے کھجوراں اچھیاں نے
اے کھجوراں ہولیاں نے، اے کھجوراں تھوڑیاں جیاں گلیاں نے، قربان جاواں اے کھجوراں رلیاں ملیاں نے۔ پوری منڈی دے لوگ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے کر کے آ گئے، آ کر کے کہندے نے کیسا نوجوان ہے، اپنے مال دی اندر خود ہی نقص نکار رہے آئے، اپنے مال دے متعلق خود ہی دسی جا رہے آئے۔ اے کھجوراں اچھیاں نے، اے کھجوراں ہولیاں نے، اے کھجوراں مکس کی دیاں ہویاں نے۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم دا مصر دی منڈی اندر بھی نام بولیا کرتا سی، لوگ میرے نبی دا انتظار کریا کرتے سن۔ بات سونیا میں توڑی عظمت تو قربان جاواں، لاکھ بار قربان جاواں، الہ آباد والیو میں فقیر تا پھر محبت دا پیغام اس طرح دیا کرنا وا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، پھر کہو سبحان اللہ۔ میرے آقا میرے مرشد کون نے، اور مصر دی منڈی والے بھی میرے نبی دا انتظار کریا کرتے سن، اور میرے آقا کون نے، میرے نبی کون نے، میں تا گلی گلی محبت دا پیغام دے رہا ہوں۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کراں اندے حسن و جمال دا، اور ذکر کی کراں اندے حسن و جمال دا، جاگتے میں سونا آمینہ دا لال ویکھیا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم مصر دی منڈی اندر میرے نبی اعلان کر کے فرما رہے نے، اے جڑیاں کھجوراں نے مکس کیتیاں ہویاں نے، اے کھجوراں گلیاں نے، اے مال ہول ہے، اے مال اچھا ہے، پر قربان جاواں میرے نبی امانت دار سن، سچ بولن والے سن، میرے نبی دیانت دار سن۔ سونیا میں توڑی عظمت تو قربان جاواں، لاکھ بار قربان جاواں، کدے حق ادا نہیں ہو سکتا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ نے بہت زیادہ نفع عطا کر دیتا، جتنے بھی تاجر مصر دی منڈی اندر آئے سننا، انہاں نالوں سب نالوں زیادہ نفع ملے تے میرے پاک محمد نو ملے آئے۔ اس وجہ تو کہ آپ نے سچ بولے ہے، کہو سبحان اللہ۔ ان مصر دی منڈی جو واپسی ہوئی، میرے نبی صلی اللہ علیہ وسلم واپسی آئے۔ یہ جڑا سیدہ خدیجہ دا غلام سی نا، انہیں بڑا پیارا کونڈ سجایا تیار کیتا، وہ سونڈتے میرے پاک محمد نو سوار کیتا، کہو سبحان اللہ۔ یہ غلام فرمان لگا کہ سونیاں تسی سیدہ خدیجہ دے کل تشریف لے جاؤ، سیدہ خدیجہ نو جا کر کے خوشخبری دے دیو، اللہ نے ایسا دفعہ بہت زیادہ نفع عطا کیتا ہے، اور برکتیں برکتیں گھیاں نے قربان جاواں۔ اور ادھر سیدہ خدیجہ نے ایک خواب دیکھیا، خواب کی دیکھیا، رات ستیاں نے سیدہ خدیجہ نے ایک خواب دیکھے آئے کہ آسمان دا چن ٹٹ کر کے میری چولی اندر آگے آئے، پھر انہیں ہر منے روشنی ہی روشنی کر دیتی ہے۔ سیدہ خدیجہ دے چچا زاد بائی قربان جاواں پروانیوں ورقہ بن نوفل، سیدہ خدیجہ دے چچا زاد بائی سن، تورات دے بھی حافظ سن، انجیل دے بھی حافظ سن، تے سیدہ خدیجہ ورقہ بن نوفل دے کل جاندیاں نے، جا کر کے خواب دس دیاں نے، خواب دی تعبیر جا کر کے پوچھ دیاں نے۔ ورقہ بن نوفل کہندے نہیں پیاری خدیجہ، اگر حقیقت خواب اس طرح ہیں پھر تینوں مبارک ہوئے،
تیری شادی آمینہ دے در یتیم دے نال ہوئے گی، تیری شادی اس نبی نال ہوئے گی جڑا کائنات دا سب نالو سونا نبی ہے، نبیاں دا امام ہے، جنہوں اللہ نے خاتم النبیین دا لقب عطا کر دینا ہے۔ ادھروں میرے نبی صلی اللہ علیہ وسلم اونٹتے سوار نے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ خدا عنہا آ کر کے مبارکہ دین دینے فرمان دینے نہیں پیاری خدیجہ اللہ نے برکتیں کر دیتیاں نے اے سال اللہ نے بڑے ہی پاک لگا دیتے نے برکتیں ہو گئیاں نے قربان جاما سیدہ خدیجہ رضی اللہ خدا عنہا دے دروازے دے بڑے بڑے رشتے آئے، مال و دولت والے رشتے آئے، بڑے بڑے چودریاں دے رشتے آئے، سیدہ خدیجہ نے رشتیاں نو ٹھکرا دیتا، پر قربان جاوا سیدہ خدیجہ نے میرے نبی نو نکاح دے پیغام خود بھیجے آئے۔ سیدہ خدیجہ رضی اللہ خدا عنہا نے اپنی ایک سہیلی نو بھیجے آئے، چلی جا میرا پیغام لے کر کے جا کر کے کہہ دے سونیا اگر تسی اس چیز تے راضی ہو، اس بات تے راضی ہو، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ خدا عنہا توڑے نال شادی کرنا چاہندیاں نے۔ قربان جاما میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ہاں کر دیتی۔ الہ آباد والیو رب دا واسطہ جے ادھر میرے من تکے آجے، ہن میرے نبی صلی اللہ علیہ وسلم دی شادی دیاں تیاریاں کیتیاں جا رہیاں نے۔ میرے نبی دی عمر 25 سال ہے، سیدہ خدیجہ دی عمر 40 سال ہے۔ قربان جاواں شادی دا دن مقرر کر دیتا جاندہ ہے تے سیدہ خدیجہ رضی اللہ خدا عنہا دے رشتے دار میرے نبی دے چچا میرے نبی دیاں پپھیاں آپ دے رشتے دار بھی جمع ہو گئے تے آپ دا نکاح سردار عبدالمطلب نے خود پڑھایا ہے۔ قربان جاواں میرے نبی دا نکاح ہون لگا تے سردار عبدالمطلب نے ایک گل کی تھی، ایک گل بہت بڑی گل ہے اور انسان عام بندیاں چے گل نہیں کر سکتا، چلو عام بندیاں چے گل کر سکتا ہے، شریعت چے گل نہیں کر سکتا، برادری چے گل نہیں کر سکتا۔ سردار عبدالمطلب نے ایک گل کی تھی اپنے شریکی اندر بیٹھ کر کے نکاح دے موقع تے آپ فرماندے نے او میرے برادری والے ہو او میرے شریکے والے ہو، اتھے میرے پاک محمد دے چاچے بھی بیٹھے نے، آپ دیاں پپھیاں بھی بیٹھیاں نے، آپ دے رشتہ دار بھی بیٹھے نے۔ سردار عبدالمطلب فرماندے نے او میرے شریکے والے ہو برادری والے ہو، اللہ نے مینوں ایسا عظمت والا پتیجا عطا کیتا ہے پورے مکے اندر اندے رنگا کوئی ہے ہی نہیں دا۔ اور شریکی اندر گل کرنی بہت بڑی جناب حوصلے نال گل کرنی پیندی ہے۔ ائی سمجھو کہ شریکی اندر کوئی بندہ کہے او بھتیجے دے چاچے بیٹھے ہون تے باپ کہے ہم میرے پتر رنگا کوئی پتر ہی نہیں ہے، ہم میرے بیٹے رنگا کسے دا بیٹا ہی نہیں، تے چاچے بول کے کہن گے ساڈے دا پتر پھر ایویں ہوئے نا، تو اپنے پتر دیاں جناب تعریفاں کیتی جا رہے ہیں۔ قربان جاواں چاچے بھی بیٹھے نے، تائے بھی بیٹھے نے، سکا چاچا میرے نبی دیاں تعریفاں کر رہے آئے، سکا چاچا بول کر کے کہندا ہے نکاح دے موقع تے جدوں میرے نبی دا نکاح سیدہ خدیجہ دے نال ہون لگا، سردار عبدالمطلب فرماندے نے پورے مکی اندر میرے بھتیجے رنگا کوئی نہیں دا، میں کہا کرنا الہ آباد والے ہو تھوڑا دیا سردار عبدالمطلب بھول گئے نے، بھلیکھا لگ گیا ہے، میں کہا کرنا پورے مکی اندر ہی نہیں میرے نبی رنگا تا پوری دنیا تی کوئی نہیں دا۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان ہے، آپ دی شادی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نال کر دیتی جاندی ہے۔ ادھر میرے من تکیا جے پروانے ہو میرے نبی صلی اللہ علیہ وسلم اور سیدہ خدیجہ کمرہ حرسی اندر تشریف فرمانے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ خدا
تعالی عنہ نو مخاطب کر کے فرماندے نے نی میری پیاری ختیجہ ہو سکدا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے نی میری پیاری ختیجہ ہو سکدا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے اماں جی تڑپ گئیاں اماں جی کھلکھلا اٹھ دیاں نے اماں جی عرضاں کر دیاں نے سونیاں میں تا توڑا ساتھ رب کو لو منگ منگ کے لے آئے تسی کس طرح دیاں گلاں کر دے ہو آقا فرماندے نے نہیں میری پیاری ختیجہ تو بڑے مال و دولت والی ہیں اللہ نے تینوں بڑیاں دولتاں عطا کی تھیاں نے ہو سکتا ہے نہیں میری پیاری ختیجہ اے مال و دولت تو میں نو رب دے رات خرچ کرن دی اجازت نہ دے میں اماں جی تڑپ گئیاں اماں جی عرضاں کر دیاں نے سونے جتھے میں اپنا آپ تو ڈے نامے لا دیتا ہے بھلا مال و دولت کوئی پیچھے رہ گیا ہے سونے جتھے تسی مال و دولت خرچ کرنا چاہو کر سکتے ہو سونے میں ختیجہ بھی توڑیاں تے میرا مال و دولت بھی توڑا ہے قربان جاوا اور پروانے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ماں جی ختیجہ دنال بڑا پیار میرے نبی نے ماں جی ختیجہ نال بڑیاں محبتہ کچھ وجہ سن محبت دیاں پہلی وجہ ایسی آپ دیاں ساریاں بیبیاں دی اندروں اللہ نے آپ نے 4 بیٹیاں تے 2 بیٹے سیدہ ختیجہ دی اندروں عطا فرمائے ایک بیٹا ایک اور بیوی اندروں عطا فرمایا قربان جاواں آپ نو اللہ نے پہلا بیٹا قاسم عطا فرمایا ادھر میرے من تکے آجے پھر میرے نبی نو اللہ نے دوسری بیٹی پہلا بیٹا عطا فرمایا بعد اندر اللہ نے میرے نبی نو بیٹی سیدہ زینب عطا فرمائی پھر اللہ نے میرے نبی نو بیٹا عطا فرمایا نام عبداللہ رکھیا قربان جاواں اللہ نے پھر میرے نبی نو سیدہ ختیجہ تے بدر اندروں بیٹی عطا فرمائی نام سیدہ رقیہ رکھیا اللہ نے پھر میرے نبی نے سیدہ ختیجہ دے بطن دی اندروں بیٹی عطا فرمائی نام سیدہ ام کلثوم رکھیا اللہ نے پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سیدہ ختیجہ دے بطن دی اندروں بیٹی عطا فرمائی تے میرے پاک محمد نے نام سیدہ فاطمہ رکھیا قربان جاوا ایک وجہ یہ سی کہ میرے نبی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال اس وجہ تو بھی پیار کریا کردے سن کہ اللہ نے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن دی اندر میرے نبی نو بیٹے عطا فرمائے بیٹیاں بھی عطا فرمائیاں قربان جاوا تے میرے نبی غار حرا اندر جا کر کے بیٹھے آ کردے سن پھر میرے نبی اکثر وقت زیادہ وقت غار حرا اندر گزاریا کرتے سن آپ کچھ ستو لے جایا کرتے سن کچھ کھجوراں لے جایا کرتے سن پانی لے جایا کرتے سن اور کھان پین والیاں چیزاں لے جایا کرتے سن غار حرا اندر جا کر کے میرے نبی زیادہ وقت گزاریا کرتے سن والیو میں اکثر کہا کرنا وا رب بیوی دیوے تے نیک دیوے آمین کبو درا رب بیوی دیوے تے نیک دیوے اللہ جنہاں نو دیتیاں ہی نیک بنا دے آمین کہہ دیو اللہ جنہاں نو عطا کی تیاں ہی اللہ نو دیاں بیویاں نو نیک بنا دے صبر والیاں بنا دے تحمل والیاں بنا دے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی عظمت دے کیا کہنے میرے نبی غار حرا اندر نے سیدہ خدیجہ کرتی اندر نے میرے نبی دے کول جبریل امین وحی لے کر کے آئے پہلی وحی لے کر کے آئے نے جبریل کہندے نے سونیاں پڑھو رب دے نام تو میرے آقا فرماندے نے آنا بیکار ہے یہ نے میں پڑھیا نہیں دا جبریل پھر کہندے نے سونیاں پڑھو آقا فرماندے نے میں نہیں پڑھیا جبریل پھر کہندے نے سونیاں پڑھو آقا فرماندے نے میں نہیں پڑھیا تے جبریل نے جدو تیسری مرتبہ میرے نبی نو فرمایا آقا فرماندے نے میں پڑھیا نہیں دا میرا کوئی استاد نہیں میرا کوئی استاد نہیں دا میں کسے جناب اداری اندر مدرسی اندر
نہیں پڑھیا تے جبریل نے میرے نبی نو گود اندر لے لے آئے جبریل میرے نبی نو دباندے نے تے آسمان تو پہلی وحی نازل ہوئی جبریل کہندے نے اقرأ بسم ربک الذی خلق سبحان اللہ پہلی وحی نازل ہو رہی ہے میرے نبی دے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم قربان جاوا فرمایا سونیا پڑھو اپنے رب دے نام تو تے میرے نبی گھبرا گئے پریشان ہو گئے میرے نبی آئے نے تے میرے نبی سہمے نے پریشان میرے نبی نظر آ رہے نے سیدہ خدیجہ نے دیکھیا آقا بڑے پریشان نے آقا فرماتے نے نہیں میری پیاری خدیجہ میں خوف زدہ وا نہیں میری پیاری خدیجہ میں نو چادر دے دے نہیں میری پیاری خدیجہ میں نو کوئی کمبل دے دے میرے اوپر اوڑ دے قربان جاما اور سیدہ خدیجہ دی عظمت دے کیا کہنے شان دے کیا کہنے اور کئی بیویاں بڑے حوصلے والیاں ہویا کردیاں نے اور خامند نو دکھ آئے تکلیف آئے اور حوصلہ دیا کردیاں نے نہیں ساڑھے ہاں جس طرح میرے نبی آئے سلنا پریشان سن کوئی جناب ساڑھے معاشرے اندر کوئی ہوندی انہیں کہنا سی جناب آج صبح اجے نا کالی بلی گزریے تے میں نو پہلے ہی شاک سی تو دیتے کوئی ازمائش آن والی ہے میں نو پہلے ہی شاک لگدا سی تو دیتے کوئی رب منو ازمائش آن والی ہے اور قربان جاوا سیدہ خدیجہ دی عظمت تو سیدہ خدیجہ میرے نبی نو حوصلہ دے رہیاں نے تے پتہ کی فرماندیاں نے سیدہ خدیجہ فرماندیاں نے سونیاں تو ڈر رب تو نو کدے ضائع نہیں کرے گا اوہ سبحان اللہ سونیا تو ڈر رب تو نو کدے ضائع نہیں کرے گا قربان جاوا میرے نبی لیٹ گئے نے اوپر چادر لے کر کے کمبل اوڑ کر کے تے قرآن نے نقشہ کھچے آئے اللہ فرماندے نے یا ایوہ المدثر پھر کہو سبحان اللہ اجنو قرآن نال پیارے پیانل پھر کہو سبحان اللہ یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر با قرآن تری عظمت تو قربان جاواں تے لکھوار قربان جاواں میرے نبی چادر لے کر کے لیٹ گئے نے اس چادر تے کمبل دے تذکرے آسمان والا رب اپنے قرآن اندر کر رہے آئے میرے نبی تھوڑی دیر بعد اٹھے نا تے سیدہ خدیجہ فرماندیاں نے اے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم آؤ میرے چچا دا بیٹا ورقہ بن نوفل تورات دا بھی حافظ ہے انجیل دا بھی حافظ ہے آؤ سونیا جڑا گارے حرات دی اندر توڑے نل واقعہ پیش آیا ہے آؤ اندے کل پوچھ کر کے آئیے سیدہ خدیجہ تے میرے باپ محمد صلی اللہ علیہ وسلم ورقہ بن نوفل تے کل تشریف لے گئے نے اے ورقہ بن نوفل ایک یہودی ہے تے میرے نبی اندے کل تشریف لے گئے نے میرے نبی جا کر کے بیٹھ گئے نے الہباد والیو سیدہ خدیجہ نے غارِ حرا والا سارا واقعہ سنایا اے جڑا ورقہ بن نوفل ہے تورات دا بھی حافظ ہے انجیل دا بھی حافظ ہے تے سیدہ خدیجہ نو مخاطب کر کے کہندا ہے نی خدیجہ کاش اس وقت تک میں زندہ رہا جدو مکے والے تیرے سرتاج محمد نو مکیوں نکال دیں گے نی خدیجہ اس وقت تک میں زندہ رہا کاش جس وقت مکے والے تیرے سرتاج دیوں مخالفتہ کرنگے میں انہاں نو دساں اے اللہ دے آخری نبی اے خاتم النبیین نے قربان جاواں تے ورقہ بن نوفل کہندا ہے
نی ختیجہ اے جڑا مواجرہ تیرے سرکار نال پیش ہویا ہے اس تو پہلا جننے نبی آئے نے نبی موسیٰ آئے نے عیسیٰ آئے نے جننے بھی نبی دنیا تے آئے نے جڑا فرشتہ تیرے سرتاج محمد دے کول آیا ہے او فرشتہ انہاں نبیوں کول بھی آندہ رہے آئے اللہ نے تیرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم نے بڑیاں شانہ عظمتاں تے رتبے عطا فرما دینے نے الہباد والیو رب دا واسطہ جے میرے منے تکیا جے وقت بڑا مختصر ہے میں کیڑی گل دسنا چاہنا وا او وقت بھی پھر آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صفا پہاڑی دی چوٹی تے چڑھ کے اعلان کر دیتا آقا فرماتے نے مکے والیو اپنی زبان چو کہہ دیو قولوا لا الہ الا اللہ پڑھو ذرا قولوا لا الہ الا اللہ مکے والیو لا الہ الا اللہ کہہ دیو مکے والیو گواہیاں دے دیو مکے والیو رب دی توحید دیاں گواہیاں دے دیو اوتھے میرے نبی دیاں مخالفتاں کیتیاں گئیاں اپنے مخالفتاں کرتے نے میرے نبی دے جڑے بیگانے صلی اب اپنے مخالفتاں تی اتر آئے جڑے بیگانے نے میرے نبی دے مرید بن گئے قربان جاما پروانیوں مردان دی اندروں سب نالو پہلا جنہیں کلمہ پڑے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ خدا عنہ بچیاں دی اندروں جنہیں سب نالو پہلا کلمہ پڑے آئے حضرت علی رضی اللہ خدا عنہ غلامان دی اندروں جنہیں سب نالو پہلا کلمہ پڑے آئے حضرت زید رضی اللہ خدا عنہ تے میرے نبی ماں جی ختیجہ یاد کر کے کیوں نہ رویا کر دے اور پروانیوں آقا فرمایا کرتے سن عورتاں دی اندروں سب نالو پہلا جنہیں میرا کلمہ پڑے آئے او میری پیاری ختیجہ آئے او میری پیاری ختیجہ رضی اللہ تعالی عنہا وامان دی ختیجہ میں تو دی عظمت تو قربان جاوا مکے والے ظلم کریا کرتے سن میرے نبی دا دل دکھایا کرتے سن تے سیدہ ختیجہ میرے نبی نو حوصلہ دیا کرتی سی سیدہ ختیجہ فرمایا کرتی سی سونیا انہاں گلاں نو دل تے نہ لا لیا کر سونیا پریشان نہ ہو جایا کر سونیا میرا رب کدے بھی تو نو ضائع نہیں کرے گا سونیا میرا رب کدے تو ڈیا محنتاں ضائع نہیں کرے گا قربان جاویں ایک دفعہ دا ذکر ہے سیدہ ختیجہ الکبریٰ رضی اللہ خدا عنہا دی عظمت دے کے آقا نے ایک دفعہ دا ذکر ہے ادھر میرے من تکے آجے سیدہ ختیجہ میرے نبی واسطے کھانا لے کر کے آ رہیاں نے آسمان تو جبریل وحی لے کر کے آ گئے جبریل اردہ کرتے نے سونیا ہے تو ڈی پیاری ختیجہ الکبریٰ رضی اللہ خدا عنہا تو ڈے واسطے کھانا لے کر کے آ رہی ہے سیدہ ختیجہ نو رب دا بھی سلام کے آجے تے میں جبریل دا بھی سلام کے آجے واہ سیدہ ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ تو دی عظمت تو قربان جاما کہو سبحان اللہ میرے نبی نے اعلان کیتا نا نبوت دا اتکنا ذرا میرے منے اے مکے والے سارے مل کے نا سردار ابو طالب دے کول آئے کہنے لگے سردار صاحب گل لے آ کہ اپنے بھتیجے محمد کہو صلی اللہ علیہ وسلم نو کہہ دیو لوگاں نو دین دی دعوت نہ دے لوگاں نو دین دی دعوت ایک رب دی دعوت نہ دے سردار صاحب جو مانگ دے نے دولتہ مانگ دے نے کوٹھیاں بنگلے مانگ دے نے جس گھر اندر شادی دا کہندے نے اسی ہر ڈیمانڈ پوری کرن لی تیار انہاں نے کہو کہ دین دی دعوت نہ دین سردار عبد المطلب نا آئے میرے مصطفیٰ دے کل فرمایا بھتیجا تے نال مشورہ کرنا ہے جی چاچو جی فرمایا اے مشرکین مکہ مل کر کے آئے نے کہندے نے اپنے بھتیجے محمد کہہ لو پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم
کہ انہوں کہہ دیو دین دی دعوت نہ دے وے ایک رب ول نہ بلاوے سونیا کہندے نے جو مانگ دائے اسی دے دینے آقا فرماندے نے چاچو جی کس طرح دیاں گلاں کر دے ہو چاچو جی اے دنیا دے مال و دولت دی لوڑ کوئی نہیں دی چند سورج ستارے لے آ کر کے میرے ہاتھ تے رکھ دینے میں محمد صلی اللہ علیہ وسلم پھر بھی اس دعوت تو بعد نہیں آوانگا تے سردار عبدالمطلب نے جدو ایک گل سنی تے سردار ابو طالب نے گل سنی ادھر میرے من تکے آجے سردار ابو طالب نے جدو ایک گل سنی حوصلہ بلند ہو گیا سردار ابو طالب فرماندے نے حضرت علی دے ابو سردار ابو طالب فرماندے نے اے پتیجے محمد پھر میں ہر موڑ تے ہر جگہ تے تیرا ساتھ دے آنگا پھر انہا ظالمہ نے پتے کی کیتا انہا ظالمہ نے شبی ابی طالب دی اندر میرے نبی نو 3 سال واسطے بند کر دیتا انہاں نے میرے نبی تے بڑیاں مشقتاں کیتیاں میرے نبی نے بڑیاں تکلیفاں اٹھائیاں الہباد والیو رب دا واسطہ جے میرے من تکے آجے آپ تے بچیاں نو بھی بند کر دیتا جاندہ ہے آپ دیاں بیویاں نو بھی بند کر دیتا جاندہ ہے آپ تے اہل و عیال نو بند کر دیتا جاندہ ہے کھانا پینا بند کر دیتا جاندہ ہے شبی ابی طالب دی اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم نو 3 سال واسطے بند کر دیتا جاندہ ہے تے سیدہ خدیجہ بھی ان اندر شامل نے کون سیدہ خدیجہ ناد نخری اندر پلن والی سیدہ خدیجہ مال و دولت والی خدیجہ تے سیدہ خدیجہ رضی اللہ خدا عنہ بیان کر دیا نے جدو اینا ظالمہ نے سانو شب ابی طالب اندر بند کیتا اینا نے صدا کھانا بند کر دیتا پانی بند کر دیتا درختان دے پتر کھا کھا کے میرے نبی نے گزارا کیتا میرے نبی دیاں بیویاں نے درختان دے پتر کھا کھا کے گزارا کیتا سیدہ خدیجہ نے بھی پتر کھا کھا کے گزارا کیتا تے سیدہ خدیجہ بیان کر دیا نے بھوک دی وجہ تو بچیاں دی رون دی آواز بیت اللہ اندر جاندی سی رون دی آواز بھوک دی وجہ تو پر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سیدہ خدیجہ پر بھی حوصلہ دیا کر دیا سن فرمایا کر دیا سن سونیا تو در رب تو نو کدے ضائع نہیں کرے گا سونیا تو ڈر رب کدے بھی تو نو ضائع نہیں کرے گا تو ڈر رب تو ڈیاں محنتانوں کدے ضائع نہیں کرے گا پروانے 3 سال بعد شبی ابی طالب دی اندرو میرے نبی نو رہا کر دیتا جاندہ ہے تے جان دے او سیدہ خدیجہ بڑی مال و دولت والی سی ناد نخری اندر پلن والی سی تے سیدہ خدیجہ کمزور اینی ہو گئی جسم دیاں ہڈیاں نظر آن لگ پیا تے سیدہ خدیجہ دے چہرے دیاں ہڈیاں نظر آن لگ پئیاں تے سیدہ خدیجہ دا آخری وقت آ گیا اور بیٹیاں والیو انہاں بیٹیاں نو ماپیاں نال بڑا پیار ہویا کردہ سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہا میرے نبی نو پتے کی کہندیاں نے ابو امی واسطے دعا کرو اللہ امی خدیجہ نو شفا عطا کر دے وے ابو امی واسطے دعا کرو میرا رب کدے بھی تھوڑی دعا نہیں موڑے گا ابو سیدہ فاطمہ بار بار اپنے ابو محمد نو کہہ رہی ہیں ابو میری امی خدیجہ واسطے دعا کرو رب کدے بھی تھوڑی دعا نہیں موڑے گا اللہ میری امی خدیجہ نو شفا عطا کر دے وے تے نال سیدہ فاطمہ روئی جا رہی ہیں تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ خدا عنہا دا آخری وقت آ جاندہ ہے دنیا تو رحلت فرما جاندیاں نے تے پروانے میرے نبی نے ماں جی خدیجہ دنال انہا پیار انی محبت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہ بیان کر دیا نے انہا پیار انی محبت قربان جاما تے سیدہ خدیجہ دی وفات تو بعد سیدہ خدیجہ دی ہمشیرہ میرے نبی دے گھر اندر آئی آ کر کے دروازہ کھٹکھٹایا سیدہ عائشہ جا کر کے دروازہ کھول دیا نے تے گھر دے
سین اندر سیدہ عائشہ تے سیدہ خدیجہ دی ہمشیرہ گلاں کر رہیاں نے. سیدہ خدیجہ دی ہمشیرہ بلند آواز نال بول دیئے. میرے نبی کمرے اندر بیٹھے نے, ان دی آواز سن کے میرے نبی جلدی نال کمرے چو باہر نکل کے آئے. فرماندے نے عائشہ خدیجہ دی ہمشیرہ دی آواز خدیجہ نال رل دیئے نی میری پیاری عائشہ خدیجہ دی خدیجہ دی ہمشیرہ دی آواز خدیجہ نال کنی مل دیئے. میرے نبی ماں جی خدیجہ نو یاد کر کے رو پیا کرتے سن. ادھر میرے من تکیا تھے پروانے ہو ایتھے ہی بس نہیں نا. اماں جی عائشہ بیان کرتیاں نے گھر دے اندر کوئی جانور ذبح ہویا کرتا, آقا فرمایا کرتے میری پیاری عائشہ خدیجہ دیاں سہیلیاں دا حصہ انہاں دے گھر اندر پہنچا دے. عائشہ خدیجہ دیاں سہیلیاں دا بھی خیال کری. تو سید عائشہ بیان کر دیا نے کئی دن نہ گھر چ کھانا نہیں پکدا سی. جس دن کھانا پکنا نہ گھر دے اندر آقا نے فرمانا عائشہ خدیجہ دیاں سہیلیاں دا بھی خیال کری. کہو سبحان اللہ. اتنا پیار اماں جی فرمان لگیاں. ایک دن پھر میرے کول نہ رہا گیا. میں کیا سونیا او وڈیری عمر دی خدیجہ تہاڈے نالوں کنی بڑی سی سونیا, انہوں کئی سال ہو گئے نا فوت ہویا, تسی آج بھی خدیجہ خدیجہ ہی کرتے ہو, ہر وقت خدیجہ نو یاد کرتے ہو. آقا فرمان دینے نہیں میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا تو نہیں جاننی ہے جدو لوگ میریاں مخالفتاں کر دے سی, لوگ میں نو گالیاں دین دے سی, لوگ میں نو برا تے پلا کہیں دے سی, لوگ میرے تے پتھران دی بارش کر دے سی, اور میری کوئی خدیجہ سی جڑے میں نو حوصلے دیا کر دی سی, اور میری خدیجہ ہی سی جڑی میں نو کیا کر دی سی. سونیا تو ڈر رب تو نو کدے ضائع نہیں کرے گا, تو ڈیاں محنتاں نو ضائع نہیں کرے گا. اللہ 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 جتھے مومنہ دیاں ماما آپ دیاں بیویاں لیٹھیاں نے انہاں تے کروڑا رحمتاں دے نزول فرما دے. اللہ فرمان دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.